أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى: إنك لعلى خلق عظيم. ما شاء الله. مکڑا نبی دا رب نے آپ بنایا اے. سبحان اللہ. دیکھو بات بڑی توجہ طلب ہے، یہ اندر کوئی شک نہیں، تسی زور دے بیٹھے پوری توجہ یار، جڑا گل کردا میں منہ تے ہاتھ رکھ دیو کہ یار منہ بند کرنا رسول دی گل ہو رہی، پوری توجہ نال بیٹھو. اللہ دا واسطہ ہے تسی تے ایک دن بیٹھ کے تقریر سن دیو. اے جتنے بھی علماء نے نا یہ بیچارے روٹین چ سفر چ رہندے نے، تینوں نو تنگ نہ کریا کرو، پوری توجہ پیار نال مسکرا کے اچھے انداز نال بیٹھ کے پیار سنیا کرو. ویکو نا بظاہر تے لگدا ہے کہ حضرت قاری صاحب نے مینوں بھائی دساں بھائی احسان الرحیم کریم صاحب پوچھے سن سناؤ، آواز ہو ہی رہن دے، آواز نہ بدل، جڑی آواز شروع چ وہی آواز چلا، آواز نو چھیڑ چھڑی. پوچھ رہے سن کہ سناؤ سفر کیسا رہا ہے، تے میں کہہ رہا سن کہ سفر بہت اچھا رہا ہے. قاری صاحب دا مرکز پہلے بھی میں ویکھیا ہے، یہ میلہ سجیا ویکھ کے قاری صاحب نو ویکھ کے تے تہانوں ویکھ کے تھکاوٹ لت گئی ہے، تے جن تہانوں میں پیا ویکھنا تے مینوں تھکاوٹ ودھی جاندی ہے. تو تسی بولدے جو نہیں ہوئے قاری صاحب کلے ہی کہندے نے ماشاء اللہ سبحان اللہ، تسی اگے چپ کر کے بیٹھے ہو، چلو مولوی جی آپس چ لگے رہو، کام ٹرتا ہی تے پیا ہے نا، انج نہ کرو ذرا. ایک واری مسکرا کے مسکرانا سارے سجا چو کے نہ مسکرا کے بولو سبحان اللہ. کئی ہجے بھی بچ وہ میرا مطلب ہے ان جی منہ تے 12 بجے نہیں، سونا جا مسکرا کے پڑھو ایک واری سبحان اللہ. مکڑا نبی دا رب نے آپ بنایا اے، چند سورج نالوں ود کے سجایا اے. ویکھنا یاد ویکو وچو حضرت 20 کو بندے ہاتھ چکتے ہیں تو باقی چکتے نہیں، یا تے او وی نہ چکو تے یا سارے چکو. مصطفیٰ دی نات دی خوشی کنو کنو ہے، سجا ہاتھ کھڑا کرو ماشاءاللہ ماشاءاللہ. سجے کبھی ویکھو ہمڑا کیڑا بندہ نہیں ہاتھ چکدا، رب دے گھر چ نہ کوئی چودھری نہیں ہوندا بھائی جان، ایتھے کوئی چودھری نہیں. تو چودھری ہوئے گا پنڈ، نمبردار ہوئے گا پنڈ، تو ناظم ہوئے گا پنڈ. ایتھے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، ایتھے سارے اپا فقیر بیٹھے ہاں، اللہ غنی ہے، رب دے در دے فقیر بن کے حاضری لگواؤ. بازار تے لگدا ہے نا بس جلسہ ہویا تے تسی 20 25 منٹ تے گھنٹے بعد اٹھ کے چلے جانا ہے. ماشاءاللہ میرا ویر بھی پھپ دب کے آ گیا ہے، مولانا حفیظ الرحمان بنور صاحب، دعا فرماؤ اللہ حضرت دی عمر دراز فرمائے. بازار تے لگدا ہے کہ بس چند منٹ تسی بہنا ہے، جلسہ ہونا ہے، چلے جانا ہے. میں نا بڑی ایک مہنگی حدیث پڑھن لگا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جڑا بندہ دین سیکھن واسطے، کی سیکھن واسطے، کیڑی چیز یار، دین دا ایک واری زور نہ نام لو، کی سیکھن واسطے، تسی کی سیکھن آئے ہو. جڑا دین سیکھن واسطے مسجد چاہندا ہے، رب دے گھر چاہندا ہے، مصطفیٰ علیہ السلام نے فرمایا علی اٹھ کے نہیں جاندا، اللہ قبول حج دا ثواب عطا فرما دے. مل کے ذرا محبت دے پیار نال یار، او آواز تک کرنٹ پہلے جتوں میں شروع کیتی نا تقریر، اوتھے آواز کر ذرا بڑی مہربانی. مکڑا نبی دا رب نے آپ بنایا اے، چند سورج نالوں ود کے سجایا اے. اور جملہ بڑا پیارا، جملہ بڑا پیارا، کوئی ہاتھ نیچے نہ ہوئے، چندرا اونچے بند مٹھی وچ روڑا نو کلمہ پڑھایا اے،
کو نا ہن بغیر سپیکر تو مقابلہ ہے بند موٹی وچ روڑن کلمہ پڑھایا اے چلتے سورج نالو بد کے سجایا اے بڑا پیارا جملہ اے لب مبارک جدوں بھی آقا سپیکر دا کاری صاحب وضو بار بار ٹوٹ دے اللہ خیر کرے اللہ آسانی فرمائے توجہ ہے ماشاءاللہ آواز آ رہی ہے ماشاءاللہ سجا چکو جنہوں آواز آ رہی ہے معاشرے کے اندر میں ایک چیز کی بڑی کمی ہے انہیں عدم برداشت ہر بندہ عدم برداشت کا شکار ہو گیا ہے کہنا جی انہیں گال کٹی ہے تو میں پانچ سات نہ کٹا تو مینو بھی نہیں کہنا کہ تو بھی کوئی حال ہے اور وہ کہنا جی اٹھ کا جواب میں پتھر لال نہ دواں تو مینو بھی نہیں فنا کہنا ہے مصطفیٰ کی یہ تعلیم نہیں مصطفیٰ کی یہ تعلیم نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کے اخلاق اور کردار تو بڑے بڑے متعصب کفار اور مشرک نے کلمہ پڑھ کے اسلام کو قبول کر لیا ایک گل یاد رکھیا جی بھائی بیٹھ جاؤ یار آنی جانی بند کرو پوری توجہ نال میرے پاس کوئی 20-25 منٹ ٹائم دو اللہ تمہیں جزائے خیر دے اللہ تمہیں عزت اور برکت دے اللہ سونے جن بیٹھے نے سارے دے راضی ہو جا تھی آمین تھوڑا جا اچھی کرو نہ میں دو دن دعاواں کرا درا اللہ جن بھی بیٹھے نے سارے جنت کا حقدار بنا دے تھوڑی جی آمین بتاؤ دعا اس کو بھی وڈی کرنا اللہ کلی جنت نہیں جنت الفردوس دے حقدار بنا دے اللہ صرف جنت نہیں جنت الفردوس نہیں اللہ جن بھی بیٹھے نے اللہ جنت بھی لینی ہے جنت الفردوس بھی لینی ہے تے بغیر حساب دے ادا کرنا اللہ بغیر حساب دے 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 تے جنت اندر سونے مصطفیٰ دا ساتھ نصیب کر دے جنہیں ساتھ لینا مل کے بولو اللہ سنیا جنت اندر سنے مصطفیٰ دا ساتھ نصیب کر دے آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی دعوت دا آغاز صفا مروہ پہاڑی تو دعوت دے تو ہی بعد اندر دیتی ہے مصطفیٰ نے پہلے اخلاق کی دعوت دیتی ہے کردار دسیا ہے اور اللہ پاک دا قرآن پڑھیے پوری توجہ نال بیٹھو گے انشاءاللہ بات کرن دا بھی مزہ آئے گا سنن دا بھی مزہ آئے گا سکون ملے گا مصطفیٰ دی دلان در اترے گی انشاءاللہ پوری توجہ نال اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک اللہ پاک ولو حکم الہی آیا ہے سونے اسی تواڈے تک جو پہنچایا ہے اپنی امت والے نو ساڈا پیغام سنا دیو ساڈا درمیان گزاری آئے دسو میرو کیویں دبایا جے
مشکل کشا کونے دیکھو نا اتے کو ہاتھ چوک دے سارے ایک واری جنہاں نو پتہ ہے کہ ساڈا حاجت رب اللہ اے مشکل کشا اللہ اے بیٹی بناون والا اللہ اے فعال لما یرید اللہ اے علی کل شیء قدیر اللہ اے علیم بذات صدور برحم اللہ اے ساری کائنات کو پالنے والی اللہ دی ذات اے او مل کے میرے نال گواہی مار گئے حاجت رب مشکل کشا کون ہے آواز بدے بگڑی بڑھون والا کون ہے ایکو اللہ ہے ایکو ہی اللہ ہے اور اللہ دی رحمت نال یہ دعوت کا جگہ میں دے رہا ہوں اے توحید میری دعوت میرا فکر میرا عقیدہ تے میرا منشور ہے میں تو یہ دنیا کر رہا ہوں کہ اللہ وال اللہ وال اللہ وال لوکاں نو بلا دے رہا واگے توحید دی توحید نام دے رواں گے کو انشاءاللہ سجا چوکے ذرا کو انشاءاللہ میں تھانوں بیداری نال تقریر سنانی اے اودے روز پاوے میں دو گھنٹے تواڈے نال بولاں گا نہیں بولو گے تے 10 منٹ وی نہیں مشکل بن جائے گی مل کے میرے نال اسی اسی گے انشاءاللہ کہ اللہ وال اللہ وال لوکاں نو بلا دے رواں گے توحیدیاں توحید سنام دے بیٹھ
مرحبا قائد یوتھ فورس پاکستان محترم جناب عامر وکیل صدیقی صاحب حافظہ اللہ تعالی عظیم باپ کا عظیم بیٹا ماشاءاللہ نار حضرت مولانا عاصم صاحب سارے محترم بھی تشریف لے کے آئے رہے ماشاءاللہ دعا کرو اللہ پاک کے چہرے سلامت رکھے اور کہو آمین کنجوس بڑے ہو کسی مولوی علی تے دعا تو ہی بولتے ہی نہیں مطلب نویں آئی جان دعا کرو اللہ ساڈے قائد نو سلامت رکھے اللہ اے چہرہ ہستا مسکراندا رکھے کہو آمین حضرت دی میں کی عبادت کر تو جو میری طرف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو خاموشی اختیار کی دی تے تسی مل کے جواب دیو میرے آقا نہیں بولے تے جواب کتوں آیا اے جواب رب نے دیتا اے بولو جواب رب نے دیتا اے پھر ایسا جواب دیتا اے فرمایا تب پاتیا تا شیر بھی ساری گئے گلشن بھی سری آئے میں محبت دارے نے کہا گاؤں
سبحان اللہ دل کے کوئی تسی ثقافت دی عظمت دا نعرہ بلند کرو شان ثقافت بولی بولو ذرا شان صحابہ مقام صحابہ لو میں جملہ پڑھنا اچھا صحابہ نال پیار کردے ہو صحابہ نال جنہاں نوں پیار ہے سجا چکو ہاں ماشاءاللہ ماشاءاللہ سارے نوں پیار ہے لو میں ادھا جملہ میں پڑھنا تے ادھا تسی پڑھو گے میرے نال میں نہ اکثر جگہ ایک گل کریا کرنا حضرت اس کرسی تے بیٹھنا قاری صاحب اس کرسی تے بیٹھنا رب دا فضل ہے من یرید اللہ بہ خیر یفقہ فی الدین اللہ جی نو بٹھا دے تے علماء بیٹھے نے میں تے طالب علم میں تے اس قابل ہی نہیں میں طالب علم ہاں سبق سنا رہا ہوں میں چاہنا اج اس فضل چ تسی بھی شامل ہو جاؤ شامل ہونا جے شامل ہونا جے پھر انشاءاللہ تسی کہنا جلاواں گا کی کہنا جلاواں گا کی کہنا ہے او جڑا نبی دے یاراں دا نام سن سن کے سڑدا ہے چلدا ہے مل کے بولو اسی اسی جلاواں گے کوئی رات نہیں جنا ہوئے عظمت صحابہ والے پے اپنے پرچم دے وتر دیکھو اس طرح کر کے چورت نال نے پرچم نو لے کرانے تسی کہنا جلاواں گا کوئی زبان خاموش نہ ہوئے کوئی چلدا تے چلے میں جلاواں گا قصور او تے ادا گھنٹا نہیں ہن صحیح بولے تے میں پھر ادا گھنٹا ہی اس جملے تے رکھیا او صحابہ دی گل ہے بھائی غیرت دا مسئلہ ہے تسی تے صحابہ دی عظمت تے شان چ نہیں بول دے او بغیرت بکواس کردے نہیں ڈردے مل کے آواز آئے کوئی زبان خاموش نہ ہوئے میرے نال تسی مل کے پڑھنا جملہ او تسی کہنا چلاواں گا کوئی غاب نہیں جنا ہوئے کوئی چلدا تے چلے میں کوئی چلدا صاحب جتھے بھی یہ جملہ پڑھنا نا تے میں انہاں نوں کہنا کہ اے جملہ نا تسی مسکرا کے سننا ہے کنج کنج سننا ہے ایک واری مسکراؤ ہاں والا کنج دے لگ دے ہو ماشاءاللہ بڑے سونے لگ دے ہو ماشاءاللہ تے مسکرا کے جملہ سننا ہے سجا جو کے سبحان اللہ بھی پڑھنا ہے جان کے رم محمد سی خا پاسی تارے مل کے کلے مسکرا ہونا سبحان اللہ دی آواز آئے جان کے پورے پاکستان جا کے دسو آج نہ تیرا آبادی کہاں پہ لوگ نے
پوچھ لیا آقا جی کوئی واقعہ سناؤنا جڑا تانوں اج وی یاد ہوئے کوئی اپنی زندگی دا واقعہ کرونا جڑا تانوں اج وی یاد ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کھوکا پڑے آئے فرماتے ہیں عائشہ پیاری اج کیویں دا سوال کر لیے عائشہ میں تینوں سنانا وا میرے اللہ ولو کمایا ہے تائے دی وادی اندر جا کے اعلان تو گیر نو بلند کیتا جائے میں سفر جڑا شروع کیتا ہے پہاڑی سفر کے لیے کارت کرتا ہوں سفر کر کے میں طائف والے کول گیا واں تے میں طائف والے نو جا کے دعوت دیتی ہے او طائف والے لا الہ الا اللہ اللہ ہی کوئی ہے آج دروائی کوئی ہے مشکل کشائی کوئی ہے میں ایک ایک ہی بوٹی دیکھ کے مشرق دے کافر نو جکو جانا ہوں انہاں دے سردار کول جانا ہوں میری دعوت تے سنونا میرا پیغام تے سنونا جے کر میرا پیغام نہیں سنتے میرے ٹکے مار دے وے حتا کہ انہوں نے میرے پیچھے چھوٹے چھوٹے بچیاں نو کر کر دے کے لگا دیتا ہے اللہ تیرا شکر ہے اسی قاری تبلیغ کر رہے ہو اسی لگا لگایا ملتا ہے او اپ بیٹی وٹائی ملتی ہے میرے مصطفیٰ دی تبلیغ تے ویکھ رہا ہوں میرے آقا کے نے استقبال پتھر نہ کیتا جا رہا ہے میرے آقا کے نے مصطفیٰ نو دکے مارے جا رہے نے نعوذ باللہ استغفر اللہ معاذ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے پتھر دے کے بچیاں نو لگا دیتا گیا ہے یہ چھوٹے چھوٹے بچے پتھر مار دے نے میرے آقا تو کہندے ہون گے نا اوے پتھر مارن والی یارا جسم تے وجہ ایک ایک کنکر مل پایا ہے اللہ نے سارے طائف والے نو توحید والا بنایا حضرت بات بڑی تو جو طلب اخلاق والا بن جاؤ کردار والا بن جاؤ مصطفیٰ علیہ السلام کو انج کر کے نبی پاک تے یار میں کی اللہ دے نبی جی انج کر کے فلاں عورت اور نفل و نوافل بڑی پڑتی ہے صدقات و خیرات بھی بڑے کرتی ہے لیکن او دا اخلاق اچھا نہیں کردار
دی فلاں عورت ہے بس فرائض دی پابندی کرتی ہے لیکن اخلاق دی بڑی اعلی کردار دی بڑی چنگی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے غربیوں گواہ ہو جاؤ اے عورت اخلاق دی وجہ تو اللہ اینو جنت دا وارث بنا دے گا اللہ اینو جنت اندر بیچ دے گا او لوگوں اخلاق تے کردار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سے غابی عرض کردے نے سونے ہاں ਇੱਥੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖਣ ਦੀ ਲੋੜ ਪਈ ਤੇ ਭੱਜ ਕੇ ਵੇਖ ਲਈਦਾ ਦਿਲ ਉਦਾਸ ਹੋਏ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਲਈਦੀ ਏ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਕੱਲ ਕਿਆਮਤ ਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਤੁਹਾਡੀ ਗੁਰਬਤ ਨਸੀਬ ਹੋਏਗੀ فرمایا ਜਿਹੜਾ ਜਿਤਨੇ ਅਖਲਾਕ ਦਾ ਮਾਲਕ ਹੋਏਗਾ ਉਨਾ ਹੀ ਜਿਤਨੇ ਅਖਲਾਕ ਦਾ ਮਾਲਕ ਹੋਏਗਾ ਉਨਾ ਹੀ ਮੁਸਤਫਾ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ فرمایا ਕੱਲ ਕਿਆਮਤ ਨੂੰ ਮੇਰੇ ਕਰੀਬ ਹੋਏਗਾ جنے اچھے اخلاق دا مالک ہوئے گا اونا ہی مصطفیٰ علیہ السلام دے قریب ہوئے گا ایک حدیث مبارکہ تے تسی سنیے کہ سب تو زیادہ کل قیامت والے دن نام عمل اندر وزن ہوئے گا تے لا الہ الا اللہ دا ہوئے گا یہ بھی حدیث یاد کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو زیادہ اگر وزن ہوئے گا نام عمل اندر تے اچھے اخلاق دا ہوئے گا کادا ہوئے گا اچھے اخلاق دا تے مسلم پاک اندر نا ایک واقعہ موجود ہے بس بات میں مختصر کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم انج کر کے مدینہ پاک اندر ایک جنازہ گزریا صحابہ عرض کرتے نے صحابہ کہندے نے گلاں آپس کرتے نے اے جدا جنازہ جا رہا ہے نا اے بڑے ہی بد کردار تے بد اخلاق اخلاق تا بڑا ہی برا گل کرتا تے گالیاں نکال دا اچھا نہیں سی اخلاق دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قد واجبات پھر ایک جنازہ گزریا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا اے نبی دے یار گلاں پہ کرتے نے یار جدا جنازہ اچھا رہا ہے اخلاق تا بڑا ہی چنگا ہے کردار تا بڑا ہی چنگا ہے کردار اچھے اخلاق و کردار دا مالک ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قد واجبات صحابہ نے پوچھیا اللہ ماشاءاللہ ڈاکٹر طیب الرحمان زیدی صاحب ساڈے مسلک اہل حدیث دا سرا تشریف لے آئے نے دعا فرماؤ اللہ پاک حضرت دی عمر دراز فرمائے یار تو نکی جی ناری مارنا بول دے تے ہے نہیں تو نہ نارا مارے نہ بولنا تے ہے نہیں توجہ ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو صحابہ نے پوچھیا اللہ دے نبی جی تسی پہلے بھی واجب ادا کیا بعد وچ بھی واجب ادا کیا فرمایا صحابیوں تہاڈیاں گلاں کرم دی وجہ تو تسی پہلے دے بارے تبصرہ کیتا اے اخلاق تے کردار دا چنگا نہیں تہاڈے کہن دی وجہ تو اللہ نے پہلے تے جہنم نو واجب کر دتا اے تے دوسرے وری تسی آکھیا اخلاق تے کردار دا بڑا چنگا اے تواڈی صفت کرن دی وجہ تو اللہ نے اودے تے جنت نو واجب کر دیتا ہے اچھا اخلاق کردار ایک مسلمان دی پہچان ہے ایک تو ایسا اخلاق بنا کوئی تیرے نال نفرت بھی کردا ہوئے تے پیار کرے تیرے نال کوئی لڑن بھی آئے تیرا دوست بن کے جائے مصطفیٰ نے کیسا اخلاق صلی اللہ علیہ وسلم نے دکھایا کوئی قتل کرن آیا سنے مصطفیٰ دا کلمہ پڑھ کے مرید بن گیا صلی اللہ علیہ وسلم ایسا اخلاق بناؤ اپنا اخلاق رکھ مثل شجر بنا کر کوئی پتھر بھی مارے اسے بھی ثمر عطا کر اللہ پاک کو دعائے اللہ سڑا مل بیٹھنا قبول فرمائے اللہ حضرت قاری صاحب دا اس وسیع و عریض گلشن نو سجانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اور اللہ اس مرکز توحید نو جو ساڈے اہل حدیثاں دی شان پہچان ہے اللہ ادوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے وما توفیقی الا باللہ